بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعرات دا دن ہے، 28 تاریخ ہے۔ لاہور بادامی باغ والی منڈی ہے، ٹھیک ہے نا؟ سب توں وڈی منڈی جیہڑی نا، اوہ ایہہ ہوئی ہے۔ تے انشاءاللہ اگے تاں سبز منڈی آئی، کیونکہ سبز منڈی اج حالات بڑے بھیڑے سی، کیونکہ اوہدے بڑے سودے مہنگے سی۔ ہن انشاءاللہ اسی آ گئے ہاں فروٹ منڈی۔ فروٹ منڈی تہانوں مختلف چیزاں دے اسی ریٹ پچھاں گے، کوشش کراں گے۔ روزانہ دی بنیاد تے جیہڑا نا اسی ریٹ پچھنے آں، تہاڈے سامنے پچھنے آں کہ ریٹ کی حساب کتاب چلدا پیا اس ٹائم منڈی دا، تقریباً جیہڑا کہ پھلاں دا کی حساب کتاب جا رہیا۔ تہانوں پتہ کہ امب جیہڑا نا، امب جیہڑا نا زیادہ ٹاپ تے جا رہیا، مہنگے دے حساب نال بہت مہنگا جیہڑا نا اوہ امب جا رہیا۔ باقی انشاءاللہ دوسرے سودیاں دا وی، دیگر سودیاں دا وی پتہ کراں گے۔ اک تہانوں پتہ ہے کہ جیہڑا اج کل جیہڑا نا بڑی افواہ اڈی ہوئی ہے، سیلاب دا وی مسئلہ ہے۔ دوسری گل ہے کہ کچھ لوگ اینے پریشان ہو گئے راوی دریا توں، حالانکہ اجے پورا پیٹ نہیں بھریجا راوی دریا دا، لیکن ایہناں ولاگراں نے پھڑ کے جیہڑا نا کم اڈا پڈا چھڈیا ہے۔ ایہناں نے اینا کو جیہڑا نا کم لنگھا چھڈیا نا خبر دے دے کے۔ جدوں خبر وچوں کڈھدے نیں، ویہندے نیں، وچ کچھ نہیں ہوندا۔ لیکن بس جی اوہ انج ہو گیا، انج ہو گیا، انج ہو گیا۔ تے بس حقیقت جانو، جس بندے نے 1988 والا ویکھیا ہے نا سیلاب، اوہ سامنے آوے، تہانوں دسے گا کہ پانی کتن تک آیا سی، کنا تک نہیں آیا سی۔ ایہہ تاں اجے اوہدے ادھ چ وی نہیں گیا پانی، تے ایہناں نے پھڑ کے عوام نوں، عوام نے تاں وچارے رات دیاں روٹیاں وی نہیں کھادیاں تے پتہ نہیں کی ہو جا۔ تے اینا کو جیہڑا نا شدید ڈرا چھڈیا ہے عوام نوں۔ حالانکہ جس بندے نے ویکھیا نا 1988، اوہ تہانوں دسے گا کہ پل توں 2 فٹ تھلے پانی ہیگا سی اس وقت تے۔ میں خود وی ویکھیا ہویا اوہ۔ تے باقی عوام لگی ہوئی ہے اپنے ویوواں واسطے لگی ہوئی کہ ویو آ جاون، تے شابا عوام نوں جیہڑا نا پریشان کیتی جا رہے ہیں، ڈرائی جا رہے ہیں۔ اگے انشاءاللہ ریٹ پچھاں گے، ریٹ پچھاں گے کہ جیہڑا چنگا جیہڑا ہے نا، چنگے the rate. حاجی صاحب، ایہہ قندھاری دا کی ریٹ ہے؟ دیسی کی ریٹ سر؟ 1600 دی۔ ایہہ اکو چیز ہی ہے؟ اکو چیز ہی ہے نا؟ تے ایہہ چھانٹ؟ 1000، 1200 تک، یعنی کہ ایہناں دا مختلف ریٹ ہے۔ امب دا تہانوں پتہ کہ امب جیہڑا نا اوہ مہنگا جا رہیا امب۔ امب ہلکے توں ہلکا امب وی اس طرح 1800، 1700، 1800، 1700 تک جیہڑا نا ہلکا جا رہیا ہے، ٹھیک ہے نا؟ جیہڑا کالا چونسا ہے اوہ جا رہیا ہے۔ باقی دوسرا جیہڑا لیٹ چونسا ہے نا، لیٹ تاں ویسے بڑا مہنگا ہیگا۔ او یار، تیری مہربانی، ادھر جا۔ نہ چھابی ملنی، نہ چھل ملنی۔ لالا، کنے کنے دی پیٹی کہہ رہے؟ کنے کنے دی؟ بس آنی ہے تے بندے نے آنی ہے جدی پیٹی۔ اچھا جی، نے آنا ہے۔ کنے کنے دی پیٹی؟ اج کل کوئی چیز نہیں آ رہی۔ سیب وی مہنگا ہو گیا۔ چلو۔ ہر چلی لالا، کنے دی پیٹی؟ 3200 روپے۔ کمال دی، دیکھو نا۔ ایہنوں پنج دانا وی کہیا جاندا، چار دانا۔ لالا، چار تہواں؟ پنج دانا، چار تہواں۔ پنج دانے توں مراد ہے کہ ایہہ سائیڈاں تے آوے تاں اک، دو، تن، چار، پنج۔ ٹھیک ہے نا؟ جے اگر انج وی کریے تے تاں وی ٹھیک ہے نا، ایہہ پنج دانا ایہنوں کہیا جاندا ہے۔ تے 3200 روپے دی کمال زبردست چیز ہے، اک بہترین۔ ہاں جی، کسے دوستاں نے جانا، گفٹ لے کے جانا تے فیر ایہہ چیز مل جانی۔ بالکل، ایہدے چ کوئی شک نہیں۔ ایہہ پیٹی ایہناں اک سائیڈ کھولی ہوئی کہ چارے تہواں دا پتہ لگے کہ چارے تہواں کیہو جیہاں۔ اک، دو، تن، چار، چار تہواں پوریاں نیں۔ یعنی اوہناں پیٹی کھولی ہوئی کہ ایہناں نوں معلوم ہو جاوے کہ تھلے کی لگیا ہویا، کی کچھ نہیں لگا ہویا۔ ٹھیک ہے نا؟ ایہدا مقصد ایہو ہی ہوندا ہے کہ تھلے۔ کنے کنے دی لالا ایہہ والی؟ کیونکہ چارے تہواں نظر آ رہی ہیں۔ ہاں جی، 2800 روپے دی۔ 2800 روپے دی۔ 14 کلو وزن ہو جائے۔ ہاں، 14 کلو۔ ہیں؟ نہیں، آہ والا 3300۔ اوہ والا ہے 3300۔ ایہہ پیٹی؟ ہاں، 3300 روپے دا۔ ایہہ وی ہے، چارے تہواں مطلب۔ لالا، 350 توں اتے پیندا پیا۔ ہاں۔ ٹھیک ہے نا، 350 توں۔ باقی جیویں ایہہ وکھاندے نیں پیٹیاں، ایویں کون وکھاندا پیٹی؟ ہاں، کوئی وی نہیں وکھاندا، اوہ کہندا چل۔ ایہہ سارے توں اینڈ لاسٹ تے ہے۔ ہاں، ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ دیکھو جی، پچھے بولی وی شروع۔ ماشاءاللہ جی، ایہہ ہے تحفہ، گوشہ ہیگا، ٹھیک ہے نا، گوشہ۔ سر جی، ایہہ کتھوں دا آ گیا گوشہ؟ گنتی کر لو۔ اچھا، گنتی کر لو۔ ٹھیک ہو گیا۔ ایہہ گوشہ جی، بڑا پیارا گوشہ جیہڑا ہے نا، اک جو آیا جیہڑا ہے۔ اوہناں کول بولی کرو فیر۔ اچھا، گلگت دا ہے۔ ایہہ گلگت دا آیا جی نواں، ٹھیک ہے جی۔ سر، ایہہ ہے کنے دا؟ 1300 روپے دا جیہڑا نا ریٹ ہے ایہدا۔ اوہ مینوں ایدھر وی بنا دے نا۔ پہلوان کول جیہڑا چنگا مال پیا، اوہدی وی بنا دے نا۔ ہوندا ہے جی 1800 روپے دا 100 دانا۔ اچھا، 1800 دا 100 دانا۔ جی، تے ایہہ والا؟ ایہہ والا تہانوں ملے گا 13 روپے دا۔ 13 روپے دا دانا۔ تے 100 کنے دا بن گیا؟ 1300۔ 1300۔ 1300 دا جیہڑا ہے نا 100 دانا، ٹھیک ہے نا؟ 1500 دی۔ 1500 دی دھڑی ہے جی ایس ٹائم، لیکن ایہہ تھوڑا جیہا تھلے آ گیا ہن، کیونکہ پہلے تاں بہت مہنگا سی، ہن ایہہ کوئی تھوڑا جیہا تھلے آ گیا۔ چھوٹے بھائی، ناشپاتی کی ریٹ ہے؟ یہ 600۔ 600۔ لالا، کنے دا کلو ویچ رہے؟ 350 دا کلو ہے جی۔ کھلا جیہڑا نا، اوہی ریٹ وکدا پیا۔ باقی تاں تہانوں بولی تے پتہ لگے گا کہ جے اگر ویسے کوئی ٹوکری لوے تے فیر 3000 روپے دی، ٹھیک ہے نا؟ ٹوکری لوے تے 3000 روپے دی۔ ویکھو جی، اسی ریٹ اوہناں دے کول پچھیا جا کے 1800، 1700، 1600، 1700، 1800، بس ایتھے ہی ریٹ جیہڑا نا ایہدا چلدا پیا۔ لیکن ایہدے چ ہوندا صرف کی ہے؟ 8 کلو، 9 کلو، 8 کلو، 9 کلو صرف ٹوٹل ہوندا ہے دوسرا امب۔ لیکن جیہڑا سفید چونسا اوہ تاں ملدا ہی نہیں نا پیا۔ سارا لیٹ چونسا ہے یا دوسرا چونسا ہے، کالا چونسا ہے، بس ایہو ہی ایس ٹائم جیہڑا نا ایتھے ملدا پیا۔ حاجی صاحب، ایہہ چٹا کی ریٹ ہے؟ ایہہ 1200 دا ہے۔ 1200 دا۔ جی۔ ایہہ چٹا ہیگا، ایہدا زیادہ تر جیہڑا نا جوس بندا ہے۔ ایہدا زیادہ تر جوس جیہڑا نا لوک پیندے نیں۔ ماشاءاللہ جی، بابا جی، کنے کنے دا گتا ہے؟ 1700 دا۔ 1700 دا۔ 18 دانے نیں، ٹھیک ہے نا؟ 1700 دا 18 دانے نیں۔ بس ایہو ہی حساب کتاب۔ ایہہ ویکھو نا، ایتھے بولی، کچے امب دی بولی اجے شروع ہو رہی ہے۔ آہستہ آہستہ کچے امب دی جیہڑا نا بولی شروع ہوندی پئی ہے، کیونکہ ایہہ شروع ہو رہی ہے اجے تاں، اجے جیویں نا مثال ہے کہ تھڑا نہیں بن رہیا، تھڑا لوکاں نوں آگاہ کر رہے ہیں۔ سستا آڑو جیہڑا نا ایس ٹائم 700، 750، 800 تک، اینڈ جیہڑا نا 800 تک جیہڑا جاندا پیا، اوہو ہی جا رہیا۔ باقی سودے کوئی سستے نہیں ہے، کوئی کہوے نا بھئی سودے سستے۔ اگے ماشاءاللہ۔ 3200 روپے دے سیب۔ چنگا لیا 3250 روپے دا، کی ہو گیا؟ کی کراں گے؟ کتھوں پیسے دیاں گے؟ کتھوں بل دے گا؟ وچارے دا میٹر لد گیا۔ پانی دا دیکھو جی، 3200 دا اوہناں نے لیا ہے تے ایہدے وچ کم سے کم 4-5 کلو، 4 کلو جیہڑا نا اوہ اڈ گیا۔ پچھاں رہ کی گیا؟ آڑھتی نہیں مندے۔ ایہہ 350 دے اتے کیویں نہ پوے تاں 375۔ ایہہ ویکھو۔ غریب آدمی بھکھے مر گئے۔ بھکھے مرنے پئے، آڑھتی پیسے لیندے نیں، گھر ویچ لئیے۔ بلاں نے بمب لا دتے نیں۔ ایہہ چنگے مال، ہن میں چنگے مال والی سائیڈ تے آیا کہ دو نمبری ہو رہی، بے ایمانی پٹھان کر۔ ایہہ حساب کتاب جیہڑا نا، فیر ایہہ وچ نکل آوے جدوں نا، تے اوس وچارے نوں بڑا پریشان ہو جاندا۔ اوہ بندہ حقیقت پریشان ہو جاندا، جس بندے دا مال نکل آندا نا ایویں دا، فیر اوہ بندہ کیویں نہ کہوے، اوہ کہوے کہ یار میں تاں جیہڑا نا مال۔ اور سر کی حال، ٹھیک ہے؟ میں کہیا سر جی بڑا زبردست مال لے کے لایا ہے۔ ایہہ والی پیٹی جیہڑی ہے، ایہہ 2250 روپے دی ہے۔ ایہہ تقریباً پیندا ہے 170-80 روپے کلو، 250 روپے کلو ویچو، 1000 روپیہ پیٹی مگر مزدوری لبھے گی۔ ایہہ 2100 روپے دا سیب ہے، موٹا دانا۔ سر، اصل گتا ہے نا، ایہدے وچ 12 توں اتے نہیں نا ہوندا۔ 12 توں اتے نہیں نا ہوندا۔ اصل رولا ہے نا۔ 11 کلو ہے۔ ہاں، ہو سکدا تہاڈی گل بجا۔ ہن اوویں تاں 4500 نوں وی ہے، 4000 نوں وی ہے، لیکن اوہدے وچ اک مال تاں پتہ ہے نا بھئی ایہہ مال بھریا ہے، وزن اوہدا 15 کلو ہے۔ اصل گل تاں ایہہ ہے نا، وزن 15 کلو ہے۔ ہاں جی۔ بس ایس ٹائم جیہڑا سستا ہویا نا، کیلا سستا ہویا ہے۔ کیلا 120، 130، 120، 130، ایتھے۔ تے پھٹی لائی ہے، اوہ تیرا بھلا ہو جاوے۔ باہر کڈھ کے صحیح طریقے نال چیک کراندا بندہ۔ اوویں 8 کلو ہوئے گا۔ نہیں، 9 کلو کھلا۔ ہیں؟ 9 کلو۔ اوہ کوئی دانا خراب نکلا تے 8 ہی رہ۔ کنے دی ہے؟ 2000۔ 2000، لیٹ چونسا۔ ہاں۔ لیٹ چونسا۔ ویکھو جی، اوہنے پھٹی تھلے لائی ہوئی، مت کہو ایہہ پھٹی لگی ہوئی۔ بند ہے۔ اوہ بند ہیگی، ٹھیک ہے نا؟ تقریباً 8-9 کلو جیہڑا وزن اوہ بن ای جاندا اے۔ تقریباً 8-9 کلو وزن بن۔ اوہنے 18 دانہ اج رکھیا ہویا اے۔ تے 18 دانے the rate we پچھیا کہ کی ہوئے گا۔ حاجی صاحب، کنے دا 18 دانہ؟ 2100 دا۔ وزن 8 کلو اے۔ اج ویکھ۔ 10 میں دینا، ویکھ توں لئی ہور دس۔ تے سیب دا کی حالات اے؟ کالے کلو دا کی ریٹ اے؟ کالا کلو 1400۔ جیہڑا اچھا اے اوہ 2100-2200 دا۔ 4000 دا۔ بابے نے صحیح گل کیتی، حقیقت اوہ بابے نے صحیح گل کیتی۔ اوہ تاں 350 توں اتے پیندا پیا اے۔ بابا، بزرگو، ایہہ اندر والی گلی چ جاؤ، تہانوں پتہ لگے کیہو جیہے پے۔ سودیاں the rate بہت ہیگا، زیادہ اے، لیکن ایہہ تے اک نارمل سودے ہن۔ ایتھے کھلی وی بھرتھی پئی ہوئی اے۔ لالا، کھلی بھرتھی کنے دی اے؟ کھلی بھرتھی 850 دی اے جی۔ او شہزادہ لگا۔ او تیری خیر ہووے بھئی، توں تاں فیر شیر لگا۔ 15 کلو وزن اے جی؟ 15 کلو وزن ہیگا؟ 13-12۔ اچھا، 13-12، 15 کلو نہیں اے۔ 800 دی دے رہیا اے۔ کنے دی پیٹی ایہہ والی گاچے دی؟ ایہہ کیہڑا چنگا گاچا 3000 دا اے۔ اوہ تاں چھڈ نا، اوہ تاں 4500 تے وی اے۔ ہاں، گزارے والا 1000-1100۔ اوہ تاں 350 روپیہ ہس کے پیندا پیا ایتھے۔ ایہہ تے گل اے، کیہڑا پیسہ دیو گے، چیز دیو گے۔ آہو۔ 1000 روپے دھڑی وی دا پے گا لال سیب اے۔ ماشاءاللہ جی، زبردست سودے۔ ایس ٹائم جنے سودے ہن، ہن مہنگے، لیکن جیویں کہ مطلب سوہنے سودے، ستھرے سودے اوہ ہن، ٹھیک اے نا۔ سر جی، چٹے دی پیٹی کنے دی؟ ایہہ پیٹی ہیگی اے 2000۔ ٹھیک ہو گیا۔ ہاں، تے اوہ جیہڑا اوہ 20 دانہ پیا، اوہ کنے دا؟ 1200 دا۔ تے آلو بخارا نواں سسٹم؟ ایہہ نواں آلو بخارا آیا، ایہہ تہانوں ملے گا 1350 روپے۔ حاجی صاحب، ایہدا ذائقہ چیک کیتا جی؟ بہت مٹھا آلو بخارا، دیسی گھیو دے گھوٹی۔ اچھا، آڑو 8 نمبر؟ 8 نمبر آڑو اے، تہانوں ملے گا 750 دا۔ 750 دا۔ اچھا، آڑو the rate ایتکی بس ڈانواں ڈول ہی رہیا ایتکی کوئی۔ ایہہ اک ہفتہ ہی ہیگا جیہڑا ڈانواں ڈول اے، بعد چ تاں نایاب ہو جاندے۔ ایہہ وی گل سچی۔ ملنے نہیں نا فیر اوہ۔ ہاں، صحیح گل۔ دیکھو جی، ایس ٹائم we میں جیہڑا نا راوی دریا تے ہاں، اجے وی فل جیہڑا نا پورا پیٹ نہیں بھریجا۔ ہاں، چلدا پیا اے لیکن بہت تیز ہیگا، ٹھیک اے نا، لیکن اجے پورا پیٹ نہیں بھریجا کہ جیہڑا پورا پیٹ ایندا بھریجا ہووے نا۔ اجے ویکھ لو کہ پلاں توں تھلے کنا پانی اے، ٹھیک اے نا۔ بس اوہ لوکاں نے جیہڑا نا بڑا ہی جیہڑا نا لوکاں نوں افواہ پھیلا چھڈی، اینا کو پریشان کر چھڈیا نا۔ لیکن جیہڑے اج کل دے ولاگر ہن نا، ایہناں نے زیادہ کم چکا ہویا اے۔ ویکھو، اجے وی جتھے ایہہ گڈی کھڑی نا، ایتھے ایدوں اتے کنارہ اے، ٹھیک اے نا۔ ایہہ جیہڑی جگہ تے کماد پیا ہویا نا، ایدوں اگے کنارہ ہیگا۔ آہ رکھ جیہڑے ایہناں لائے نیں، تقریباً اک کنارے توں پچھے اک قلعہ چھڈ کے تے لگے ہوئے نیں سارے رکھ۔ ہاں، چلدا پیا لیکن تیز اے، تھوڑا تیز ہیگا پانی، ٹھیک اے نا، تیز بہت ہیگا، ایہہ گل ٹھیک اے۔ پانی اے، اینا نہیں کہ جنا کو افواہ اڈائی جا رہی نا، اینا نہیں اے، بس معمول دے مطابق تیز بہت اے، ایہہ گل اے۔ اوے وچ اگلے لگے پھردے نیں کہ کوئی نہیں۔ ٹھیک اے، ٹھیک ہو گیا جی۔ ہن ایہہ جیہڑا سیلاب آ گیا نا، جی، جی۔ تباہی کیتی جاندا۔ تباہی کیتی جاندا اے۔ بڑے جی رلدے پئے تے بڑے جانور جاندے۔ بالکل۔ پاک فوج تعاون کردی پئی اے، مننے آں۔ کمال دی۔ پاک فوج بڑی اچھی پاک فوج اے، پاک فوج اے تے پاکستان وی اے۔ نہیں اے تے کچھ وی نہیں۔ اک گل اے، کسے دے جی 10 جاندے پئے نیں، کسے دے جی 11 جاندے پئے نیں، اوہناں نوں پرواہ نہیں اے کسے دی۔ نال بیٹھے نیں، اتے بیٹھے نیں، کوئی قریب وی نہیں جاندا پیا اوہناں نوں ہتھ دے کے۔ ہاں، ویڈیو بناندے رہندے۔ ویڈیو بناندے، ٹک ٹاکاں بناندے، مذاق اڑاندے۔ کسے نال مذاق نہ اڑاؤ، نہ کسے دی اجاگر کرو۔ ہو سکے ارمان کرو، دعا منگو، اللہ اللہ کرو۔ کسے دی دل آزاری کرن گے تے اپنی وی ہو جائے گی۔ کہندا، کر مزدوری تے کھا توں چوری، جے نہ کریسیں مزدوری تے کہنا کھاسیں توں چوری۔ نہیں، بالکل۔ جے کسے دا بھلا کریسیں تاں اللہ پاک تیرا ہی بھلا کرسی۔ بالکل، ایہدے چ کوئی شک نہیں۔ اوہ بڈھدے پئے تے اسی اتوں ویڈیو کھڑے بنایا، کوئی مذاق اے؟ نہیں، نہیں، ایہہ تاں بالکل غلط۔ احترام کرنا۔ لیکن پتہ کی گل اے؟ کہندے لت نہ مار، اوہنوں باہر تاں کڈھ۔ جیویں توں مزاح اصل بھائی گل سی، اصل اج کل پتہ کی گل اے، ہمدردی والا دور ہی ختم ہوندا جاندا اے۔ پتہ نہیں ساڈی عوام وچ کی کچھ۔ تسی ہن ویکھ لو، جیہڑے لوک بناندے پئے نیں ویڈیو راوی دریا دے، اج صحیح طریقے نال حقیقت اوہدا پیٹ نہیں بھریا۔ نہیں بھریا، راوی دا پیٹ وی نہیں بھریا۔ جس بندے نے 1988 والا ویکھیا اے نا سیلاب، اس بندے کول پچھو، اوہ کہوے گا صرف 2 فٹ تھلے پانی آ پل توں اس وقت وچ۔ اج تاں اجے 15-16 فٹ تھلے پانی اے۔ انج ای گل۔ ایہہ گل سن، میں نے کم کیتا نا، بندے گھر توں بے گھر، ریڑھیاں چکے، رکشے چکے، ریڑھیاں ساریاں پھٹیاں، سارے لے گئے۔ روٹی توں تنگ ہو گئے بندے، بیزار ہو گئے۔ میرے صاحب کول کنے روٹی کتھوں کھلائے گی؟ دیکھو جی، اوہ حقیقت گل کر رہے نیں لوک، صرف نہ صرف ویڈیو بناندے رہندے نیں۔ تسی ہن ویکھو نا، سیب اے، کنا پیارا سیب۔ ایہہ تسی پچھ لو سیب، ایہہ 4000، 4500، ایدوں تھلے نہیں ہے۔ ایہہ جیہڑی پئی ہے نا سیب دی پیٹی، ایدوں تھلے نہیں ہے۔ لیکن لوک کی کہن گے، "نہیں جی، اسی ماڑا کھانا۔" بھئی ماڑا کھانا تے فیر ماڑیاں والے پیسے ہون گے، جے تکڑا کھانا تے فیر تکڑیاں والے پیسے ہون گے۔ باقی جی اسی تاں ماڑے سودے دا وی ریٹ پچھنا اے، چنگے سودے دا وی، اور دوواں سودیاں دا دسنا ہوندا ریٹ۔ کوئی اک سودے دا نہیں اسی دساں گے۔ اک پے رہیا 100 روپے، اک پے رہیا 250، اک پے رہیا 350 توں اتے پے رہیا۔ اسی تاں ساری آئٹماں دسنیاں نیں کہ آہ آئٹم اینے تک وکدی پئی، ایہہ آئٹم اینے تک وکدی پئی۔ مثال جیہڑا 100 روپے وکدا ہے نا، اوہ کھلی برتھی ہوندی ہے، اوہدے وچ کچا وی ہوندا ہے، صحیح پکا ہویا وی ہوندا ہے۔ جیہڑا چنگا سودا ہے، تھوڑا جیہا ٹھیک ہیگا، اوہ 250 پے رہیا ایتھے۔ لیکن جیہڑا اودوں بہترین ہیگا، جیہڑا یعنی کہ چارے تہواں کمال دیاں نکلدیاں، اوہ پے رہیا 350 تک۔ 350 اتے جاندا ہے، تھلے نہیں جاندا۔ ٹھیک ہے نا؟ لیکن ایس ٹائم کالے کلو وی نال شروع ہوئے نیں، آہستہ آہستہ اوہ وی ہو رہے نیں۔ دوسرا چٹا۔